صلی اللہ تعالی علیہ وسلم آپ نے غزوہ تبوک کے موقع تے نا اعلان فرما دیتا اے میرے صحابہ مال دی لوڑ ہے، مال کوئی نہیں، مال دی لوڑ ہے، جہدے کول جو ہے لے آؤ، جنہ سادہ ہے لے آؤ۔ تو جدو مصطفیٰ نے اعلان کر دیتا نا، سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے ہون میرے ذہن دے اندر نا یہ سوچ آئی کہ ابو بکر ہر معاملے چکے تے میں نے پتا بھی سی کہ انہاں دنوں دے اندر ابو بکر دی مالی کنڈیشن تھوڑی جی ڈاؤن ہے، تے میرے دل نے چاہا عمر آج تو ود سکنا ہے، آج تو نمبر لے جائے گا، مال زیادہ لے جا، ابو بکر کو اتنا مال نہیں ہوئے گا، کیا کہ میں ادھا کیتا، ادھا گھر واسطے ادھا بارگاہ مصطفیٰ واسطے، فرمایا ایتھے تک سوئیاں تاگے بھی ادھے ادھے کر چھڑے، ایک گھر واسطے ایک مصطفیٰ واسطے، فرمایا گھر دا ادھا مال گھر چھڑیا، ادھا مال چکیا بارگاہ مصطفیٰ دے اندر لے آیا، فرمایا سارے مال لے آئے، صدیق بھی اپنا مال لے کے آئے، ابو بکر بھی اپنا مال لے کے آئے، فرمایا کملی والے مصطفیٰ دی بارگاہ دے اندر سارے مال رکھ دے سی بیٹھ جاندے سی، فرمایا ابو بکر جنہ بھی مال لے کے آئے نا اتھے رکھیا، رکھ کے پیچھے جا کے بیٹھ گئے، کملی والے مصطفیٰ نے فرمایا ابو بکر پیچھے نہ بیٹھ اگے آ کے بیٹھ، پیچھے نہ بیٹھ اگے آ کے بیٹھ۔ تے کملی والے مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دے غلاموں، کملی والے مصطفیٰ دے سوال دا انداز بدل گیا، عمر کہندے نے مصطفیٰ نے میرے کو پوچھا عمر کی لے کے آیا، عمر کی لے کے آیا، عرض کیتی سونیا جنہ مال سینا ادھا لایا، جنہ سیگا ادھا لایا، فرمایا جدوں واری آئی نا ابو بکر دی، کملی والے مصطفیٰ نے اے نہیں فرمایا ابو بکر لے کے کی آیا، سونے مصطفیٰ نے فرمایا ابو بکر گھر کی چھڑ کے آیا، گھر کی چھڑ آیا، عرض کیتی سونے لقد ترکت بیت اللہ و رسولہ، سونیا گھر اللہ تے اللہ دا رسول چھڑ آیا، اللہ تے اللہ دا رسول چھڑ آیا۔ کملی والے مصطفیٰ دے غلاموں، مورخین نے لکھیا کہ صدیق اکبر دے گھر دا ہر سامان بارگاہ مصطفیٰ دے اندر آ گیا۔ سیدنا فاروق اعظم کہندے نے ابو بکر جدوں آئے نا، نہ سر تے دستار سی نہ پیراں وچ جُتی، ہر چیز مصطفیٰ دے قدماں چ یار جو سی، سمجھ جو گیا سی مصطفیٰ دے انداز نوں، فرمایا ہر چیز دے دیتی، فرمایا جسم تے جڑا پایا ہوا لباس سی نا وہ بھی لا کے اس سامان دے اندر رکھ چھڈیا سی، جسم دے اوتے بوریے دا لباس، ٹاٹ دا لباس پا کے ببول درخت دے کنڈیاں نوں بٹن بنا کے لا لیا سی، تے یار دی یاری صحیح معنیاں دے اندر مصطفیٰ علیہ السلام دے غلام سیدنا صدیق اکبر نے نبھائی۔ فرمایا کچھ نین سوالی کچھ نین سوداگر، کچھ نین سوالی کچھ نین سوداگر، رلے نینا پائیاں ہٹیاں، کچھ نین نینا دے سودے کر دے، تے کچھ نین بھرے دے چٹیاں، کچھ نین نینا نو زخمی کر دے، تے کچھ نین کرے دے پٹیاں، وہ غلام فریدہ لڑ نین منجن اساں ہور کی کرنیاں کھٹیاں۔ یعنی سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ صحیح معنی دے اندر کملی والے مصطفیٰ دے مزاج نو سمجھ گئے سی، سارا مال لیا دیتا نا سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ واسطے رب کائنات نے جبریل دے ہاتھ سلام بھیجے، بارگاہ مصطفیٰ دے اندر آئے نا جبریل آ کے عرض کیتی سونیا رب تھانوں بھی سلام کہندا ہے، جبریل نو بھی سلام کہندا ہے، اور نال رب نے پیغام کی بھیجیا، فرمایا سونیا ابو بکر کولوں پوچھو ساڈے تو راضی بھی ہے، اج ہر بندے دی چاہت ہے میرے تو رب راضی ہو جائے، میرے تو رب راضی ہو جائے، لیکن رب کی پوچھ رہا، فرمایا سونیا ابو بکر کولوں پوچھ ساڈے تو راضی ہے۔ اے محبت سیدنا صدیق اکبر نو رب دی کتنا ملی، کملی والے مصطفیٰ دی اتباع کر کے۔ اور نبی علیہ السلام دے غلاموں ایک روایت ملتی ہے کہ سیدنا جبریل جو آئے سی نا لباس انہاں دے بھی ٹاٹ دا پایا ہوا، سونے مصطفیٰ نے فرمایا جبریل تینوں کی ہویا، نوریاں دا سردار ہو کے گوریے دا لباس
عرض کی سونیا کی دساں تھوڑے یار نے جو سارا کچھ قدمہ میں رکھ دیتا، لباس بوری دا پا لیا، رب نے فرمایا میرے یار مصطفیٰ دے یار صدیق دی اتباع کرو۔ فرمایا اس کر کے اسی بھی لباس سارے نے اجے ہی پایا۔ اے شان ہے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی۔ اور نبی علیہ السلام دے غلاموں یہ اندر پھر اگر دیکھ لئے نا بابا بلے شاہ بول رہے کیا عشق تے آگ دونے ایک برابر، عشق تے آگ دونے ایک برابر، پر عشق دا سیک بدھیرا آگ تے ساڑے ککھ تے کانے، عشق ساڑے تن میرا آگ دا دارو میتے پانی، میں نو دسو عشق دا دارو کیڑا؟ بلے شاہ اتھے کچھ نہیں بچدا جتھے عشق نے لایا ڈیرا۔ اور کملی والے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کے غلاموں مشکات کی حدیث پاک ہے کہ نبی علیہ السلام بازو پکڑ کے فرمایا، بازو پکڑ کے فرمایا ابو بکر گھر کی چھڈ کے آیا، گھر کی چھڈ کے آیا، پھر عرض کیتی سونیا اللہ تے اللہ کا رسول چھڈ آیا باقی سارا کچھ ہے۔ یہ مقام ایویں نہیں ملیا۔ پھر اقبال نے کیا سنا کیا پروانے کو شمع بلبل کو پھول بس، پروانے کو شمع بلبل کو پھول بس، صدیق کے لیے ہے اللہ کا رسول بس۔